اے سر پاک کے دا چاہی ودو انہیں کے حسین پاک دا سر چاہی ودے ہیں اتنا نسو اے او حسین تا نہیں جرا حسین علی پاک دا لال علی پاک دا خون امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا نواز ہے انہیں کے آقا اے او حسین اچھا کی کرو میں تو بڑا ہزار اشرف ندا حکرات واسطے حسین پاک دا سر میں کو تسا عنایت فرماؤ انہیں کہ ٹھیک ہے لالچ دے اندر جرمل ہے امام حسین پاک علیہ السلام دا سر پاک چاہتے اسے جرمل گھر دے اندر پہنچے آپ سر پاک چاہتے سب تو پہلے غسل دے والغسل دے مرد بعد حسین پاک دے سر پاک دے زلف پاک دے تے کنکی دے زلف پاک دے تیل لے دے اللہ اکبر کبیرہ وقت آواز دے اپنے تمام بچے کو میری اولاد عورتیں اولاد جلوے قریب یہ آکے ای کرو حسین ابن علی دا سر گھنایا ایک رات واسطے ای کرو ظالم نے ظلم دی انتہا کر دیتی ہے او حسین ابن علی جد سر پاک جد قتل پاک محمد چوی گھنٹے بوسے دا حسین پاک دی جب قتل پاک دے نوی کلمہ پڑھن والے چھلے چلے میں دل اپنے بچے کو سنے دے اٹھتے ہو حسین دیا کے زیارت کرو ساری رات پیر حسین دے سر پاک دی زیارت پہ کرے دن ہاتھ بد کے کھڑن تھے زیارت کرے دے وہ عیسائی کو ندر جو آئیے اے آنکھ بند تھئیے دل علی آنکھ کھول گئیے آمنہ دلال دی زیارت نصیب تھی بھئی جتا حضور دی زیارت تھئیے فرمائے عیسائیہ آج وڈی لاج رکھی وڈی آج ساری اولاد عزت کی دی وڈی عزت سر پاک دی دی ساری امت نے تا ساری اولاد سر تک کرو جدا کر دیتن پر وڈی عزت کی دی آج میں محمد کر کے آیا عیسیٰ ادھار میں نہیں رکھے دا میں محمد کر کے آیا تو کلمہ بھی پڑھائی میں دا جنت کی ٹکٹ بھی عطا فرمائی میں حسین پاک کی ایک کرامت پاک وقت ایک کافلہ پاک روانہ تھیا جس وقت پہنچے خلق شہر پاک کے اندر کربل کی آئی یاد جس وقت پہنچے کافلہ اٹھ حلق شہر کے اندر مغرب کا وقت ناد مسلمان ہم منافق لوگ ہم آزان دیتے جس وقت آزان دیتے آزان کے اندر آئے حضور دنا اشہد ان محمد رسول اللہ جس وقت آزان ملیے تو حضور دنا آئے جناب سیدنا سجاد پاک امام حسین العابدین ہاتھ پاک دے اندر ہاتھ کریں پیرے دے اندر چلا